بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی حمدہ الحامدون والصلاة والسلام علی من تبعہ الانبیاء والمرسلون وعلی جمیع من آلہ الطیبون الطاہرون واصحابہ المقربون المخلصون واولیاؤہ المؤمنون المتقون العارفون اما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العلي العليم وصدق رسوله النبي الكريم خدایا بحق بنی فاطمہ کہ بر قول ایما کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سامعین محترم، آج کی ہماری گفتگو کا عنوان ہے شان پنجتن پاک علیہم السلام، کیونکہ 13 رجب آ رہا ہے اور اہل محبت اپنے اپنے انداز سے حضرت علی کرم اللہ وجہہ الکریم کے یوم ولادت کے حوالے سے آپ کی یاد میں محافل منعقد کر رہے ہیں۔ اہل سنت کا، اہل حق کا یہ شعار رہا کہ جب نبی مکرم علیہ السلام کی ولادت باسعادت کے لمحات آتے تو اہل محبت اللہ قدوس کی اس نعمت عظمیٰ پر خوشی کا مسرت کا اظہار فرماتے، اور نبی مکرم علیہ السلام کے وابستگان، ان میں صحابہ ہوں، ان میں اہل بیت اطہار ہوں، ان میں اولیاء کاملین اکملین کی ذوات مقدسہ ہوں، سب کے یوم وصال پر ان کے حضور خراج عقیدت عرض کیا جاتا ہے۔ ہم بھی انشاءاللہ العزیز 21 رمضان المبارک میں جو قریب جمعہ آئے گا اس میں شان علی بیان کریں گے اور اپنے ایمان کو ان کے ذکر پاک سے اپنے اندر جو نور شریعت و طریقت ہے اور نور حقیقت و معرفت ہے اس کو تر و تازہ رکھیں گے۔ سامعین مکرم، رب قدوس نے اپنی لارب کتاب قرآن مجید میں ارشاد فرمایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے محبوب کریم علیہ السلام فرما دیجئے کہ میں اس دعوت تبلیغ پر آپ سے کوئی اجر نہیں مانگتا، الا المودۃ فی القربى، مگر اپنے قرابت داروں کی مودت کا تقاضا کرتا ہوں۔ اس آیت پر بات کرنے سے پہلے میں چند اشعار جو اللہ کی دی ہوئی توفیق سے شان پنجتن پاک میں لکھے گئے ہیں وہ عرض کر رہا ہوں کہ ہے بڑا مرتبہ پنجتن پاک دا، ہے بڑا مرتبہ پنجتن پاک دا، ذکر کردہ خدا پنجتن پاک دا، بھاویں پوچھ تر مزدینو خدا نے کیا، بھاویں پوچھ تر مزدینو خدا نے کیا، نائے مشکل کشا پنجتن پاک دا، آنکھ دے شافعی بو حنیفہ بھی اے، ذکر دیوے شفا پنجتن پاک دا، لا جرم اے نے جنت دے سردار سب، من دلوں مرتبہ پنجتن پاک دا، عرشیاں نے بھی چادر دے وچ ویکھیا، نور جلوہ نما پنجتن پاک دا، عارفاں دی غذا عاشقاں دی دوا، ذکر کرنا صدا پنجتن پاک دا، انہاں پنجاں دے صدقے ملی روشنی، ذکر کر مومنا پنجتن پاک دا، اس نو راحت ملی، اس نو جنت ملی، بن گیا جو گدا پنجتن پاک دا، شرک نصرانیاں دا مٹامن لئی، شرک نصرانیاں دا مٹامن لئی، رب نے بھی آکھیا پنجتن پاک دا، جد نصارا دے سردار نے ویکھیا، جد نصارا دے سردار نے ویکھیا، من گیا مرتبہ پنجتن پاک دا، جام کوثر دا پیواں گے محشر دے دن، جام کوثر دا پیواں گے محشر دے دن، مل گیا آسرا پنجتن پاک دا،
تیری سننی خدا او سے ویلے دعا، تیری سننی خدا او سے ویلے دعا، جے دوے واسطہ پنج تن پاکدا، ملدا ایمان وی نالے عرفان وی، ملدا ایمان وی نالے عرفان وی، نام جب تو صدا پنج تن پاکدا، لوہتے ویکھ شافی کدائے گدا، لوہتے ویکھ شافی کدائے گدا، پنج تن پاکدا پنج تن پاکدا۔ سامعین محترم، جو آیت پاک میں نے تلاوت کرنے کی سعادت حاصل کی ہے، اس کے تحت امام طبرانی کی المعجم الکبیر میں موجود ہے کہ عن ابن عباس قال لما نزلت هذه الآیہ، جناب ابن عباس کہتے ہیں جب یہ آیت پاک نازل ہوئی، قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو نبی علیہ السلام دے جڑے صحابہ سن، اج اسی گفتگو جڑی نا وہ پنجابی چ کر رہے ہیں تاکہ سارے احباب جڑے نے جڑے پنجابی سمجھتے ہیں دیہاتاں دے اندر ساری جو گفتگو سنن تے انہاں نوں شان پنج تن پاک سن کے سمجھ آوے کہ انہاں پاکاں دا رب دی بارگاہ چ مقام تے مرتبہ کی ہے۔ تے فرماندے نے جدوں آیت پاک نازل ہوئی، صحابہ نے کریم آقا علیہ السلام دی بارگاہ سے گزارش کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتہم۔ پتہ چلیا کہ اللہ دا قرآن کلام اللہ بڑی شان والا کلام ہے، اگرچہ آج ہر مسلمان نبی کریم علیہ السلام دے صدقے اور طفیل اے دی تلاوت کر رہا ہے، کیونکہ مخلوق حادث ہے، کلام اللہ قدیم ہے۔ ایک گل یاد رکھنی پڑے گی کہ اللہ دا قرآن جبریل لے کے آوے تے صحابہ جنہاں دا مقام و مرتبہ اس امت دے اندر سب تو اعلیٰ تے عرفہ ہے، وہ بھی میرے کریم نبی علیہ السلام دے محتاج نے قرآن نو سمجھن واسطے۔ لہذا اج دا کوئی بندہ کلمہ پڑھ کے دعویٰ کرے کہ میں بغیر نبی کریم علیہ السلام تو قرآن نو سمجھ سکنا وا، تے یقیناً اے اودے تے واردات شیطانیاں نے، اے اودے تے آفات نفسانیاں نے۔ کوئی بندہ دنیا تے، کوئی روئے زمین تے ایسا فرد، ایسا مسلمان جدے ذہن چ خیال پیدا ہوئے کہ نبی کریم علیہ السلام دے وسیلے اور واسطے تو بغیر، آپ دی عطا تو بغیر میں قرآن نو سمجھ سکنا وا، تے میں تے کہنا یقین کرو کہ شیطانی خیال توبہ کرنی چاہیے۔ قرآن مجید اس مسلمان سمجھ آئے گا جدے سینے دے اندر نبی کریم علیہ السلام دا عشق کامل موجود ہوئے گا، ایک ہاتھ دے اندر صحابہ دی محبت دا دامن ہوئے گا، دوسرے ہاتھ دے اندر اہل بیت طہار دے عشق دا دامن ہوئے گا، او دے تے اللہ قدوس قرآن دے راز تے رموز نو ظاہر فرمائے گا۔ سامنے مکرم صحابہ نے کیا، من قرابتک ہؤلاء الذین وجبت علینا مودتہم، اے اللہ دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤ نا کہ اللہ کریم نے جو فرمایا ہے کہ میں کسی چیز دا تقاضا نہیں کردا، اے محبوب کریم فرماؤ نا میں تقاضا اگر کرنا وا تے اپنے قرابت داراں دی مودت نہ کرنا، تے کون لوگ نے؟ ان آیت پاک دے اندر اللہ کریم دا ایک انداز ہے کہ مفہوم واضح نہیں، تے حدیث الفاظ میں قال علی و فاطمہ و ابناہما، جناب ابن عباس کہندے نے صحابہ نے جدو کریم آقا علیہ السلام بارگاہ دی گزارش کی تھی کہ کرم فرماؤ نا آقا کیڑے وہ لوگ نے، تے کریم آقا علیہ السلام جڑے رب کریم دی ذات مظہر کامل تے عدم نے فرمایا اس آیت مبارک دے اندر رب کریم دی مراد، رب کریم دا منشا ہے کہ جناب علی نال پیار کرنا، جناب سیدہ کائنات نال پیار کرنا، اور امام حسن تے حسین نال پیار کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اور حضرت شیخ اکبر محی الدین ابن عربی رحمہ اللہ نے اپنی تفسیر ابن عربی اندر فرمایا، اسے آیت تک فرمایا علی و فاطمہ والحسن والحسین و ابناہما، فرمایا اللہ کو دوسرا منشا تے مقصد ہے کہ جناب علی پاک نال، جناب سیدہ پاک نال اور جناب حسنین کریم نال اور انہاں دی آل اولاد نال بھی پیار کیتا جاوے، یعنی رب قدوس دا منشا ہے۔ اور اسی خوش نصیب ہاں کہ اگر حسنین کریمین دی اولاد دے اندر جناب غوث الورا دی ذات پاک آوے اسی انہاں دی بھی تعظیم کرنے ہیں، اگر داتا حجویری دی ذات پاک آ جاوے اسی انہاں دا بھی احترام کرنے ہیں، اگر خواجہ غریب نواز دی ذات پاک آ جاوے اسی انہاں نے بھی سلام کرنے ہیں، اگر امام شاذلی آ جان اسی انہاں نے بھی سلام کرنے ہیں۔ الحمدللہ رب العالمین۔ توجہ چاہواں گا ایک دوسری آیت پاک رب قدوس نے ارشاد فرمایا، انما یرید اللہ لیذھب عنکم اہل البیت ویطہرکم تطہیرا۔ ان قرآن مجید دا انداز اللہ کریم دا، انما یرید اللہ لیذھب عنکم اہل البیت، بے شک اللہ کریم نے ارادہ فرما رہا ہے، ایک اسی ارادہ کرنے آ کہ ہے تے پاک چونکہ مسلمان آ، لیکن وضو بھی کریے، غسل بھی کریے، پھر بار بار رب کو ایمان دی بقا بھی منگیے، تقوی طہارت دی خیرات بھی منگیے، لیکن اے وہ پاک ہستیاں نے،
یہ وہ پاک نفوس قدسیہ نے جنہوں نے رب کریم نے فرمایا بے شک اللہ کریم اس چیز کا ارادہ فرما رہا ہے کہ اہل بیت اطہار دے نفوس قدسیہ نو میں ہمیشہ ہمیشہ واسطے پاک فرما دے. اور کیسی پاکی؟ وَيُطَهِّرُكُمْ تَطْهِيرًا، ایسا کمال دا پاک تے ستھرا کر دیا کہ پوری کائنات دے اندر لوگوں نو پتہ چلے کہ جڑے نفوس قدسیہ نو جڑیاں پاک ذاتاں نو رب پاک کردا ہے انہاں دی عظمت تے شان دا عالم کی ہوئے گا. اور حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ معروف صحابی رسول فرماندے نے نازلت فی خمسۃ کہ جڑی اے آیت پاک ہے اے اللہ کریم نے 5 ہستیاں دے بارے نازل فرمائی. کئی روایات نے ایک میں عرض کر رہا ہوں فی رسول اللہ و علی و فاطمہ والحسن والحسین، فرمایا 5 لوگ نے، ایک حضرت علی پاک، ایک سیدہ پاک، ایک جناب علی حسنین کریمین، ایک امام الانبیاء دی ذات پاک جے دے بارے رب کریم نے اس آیت میں نازل فرمایا. اور اللہ قدوس دا منشا، اللہ قدوس دی مراد، اللہ قدوس دی رضا کہ نبی کریم علیہ السلام دے اہل بیت اطہار چونکہ انہاں نو آپ دی معیت، آپ دا قرب، آپ دی زیارت، آپ دی صحبت پوری کائنات دے اہل ایمان الود کے نصیب ہوا ہے. اور میرے آقا علیہ السلام دے قرب دا اے عالم ہے کہ اگر پشتے مبارک دے نال کھجور دا خشک تنا لگ جاوے تے رب اودے چ جان پیدا کر دیندا، رب اودے چ علم و عقل تے شعور پیدا کر دیندا. بے جان ہووے تے جڑے انسان ہون تے پھر جڑے علی پاک سیدہ پاک دے شوہر ہون تے جڑے حسنین کریمین ورگے شہزادے بریلی دے تاجدار رحمہ اللہ نے کمال فرمایا، کہنے لگے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا، تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. اقبال نے بھی کمال ہی کرتا، کہتا آنکھ والا تیرے جو بن کا تماشا دیکھے دیدہ کور کو کیا نظر ہے اور کیا دیکھے، انے نو کہو یار کیڈا پیارا باغ ہے وچ گلاب دے پھل نے وچ موتیے دیا کلیاں نے کی بہا سکدے ہو. اقبال کہندا نور نبی دا ہووے، نور اہل بیت طہار دا ہووے، نور صحابہ دا ہووے، نظر کنوں آندا ہے جنوں رب دل دی اکھ عطا کر دے. اور سامنے مکرم حدیث پاک توجہ نہ سننا، سیدہ عائشہ صدیقہ عفیفہ محدثہ مفکرہ شاعرہ عارفہ کاملہ ام المؤمنین رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ ایک دن نبی مکرم علیہ السلام نے صبح دا ٹائم سی اپنے مبارک کندھیاں تے ایک کالی چادر اوڑی ہوئی سی اور اودے تے بڑی کمال دی نا جی کڑھائی ہوئی سی، اپنی زبان چ کہہ لو منقش، اودے تے بڑے کمال دے نقشے سن، خوبصورت ترین چادر سی. چادر جنی بھی سونی ہوئے لیکن جدو نبی پاک دے کندھیاں سے آ جاوے وہ دی شان ہور دی ہور ہو جاندی. پھر حضرت جابر ورگے کہندے نے کہ مینوں اے چادر دا کفن پہنا کے قبر چ دفنا دینا تاکہ فرشتے بھی حیا کرن کہ میرے اوتے اج نبی دی مبارک چادر آ گئی ہے. تے جنہ دے مبارک جسم تے نبی دی مبارک چادر آ جاوے انہاں دی قبر بن جائے بوکائے نور، جس صدیق اکبر سے دے ہاتھ چ نبی دا ہاتھ آ جاوے، جس عمر پاک دے ہاتھ نبی پاک دے دستے مبارک آ جان، جس عثمان و علی دے ہاتھ میرے آقا علیہ السلام دے مبارک ہاتھاں چ ہون، انہاں دی عظمت دا اندازہ کون لا سکدا ہے. تے جنہاں نو کریم آقا علیہ السلام اپنی ماں یا دی ہوا والی زبان پاک تو جنتی ہون دی بشارت عطا فرما دین، انہاں دی عظمت چ کون شک کر سکدا ہے. اور حدیث الفاظ فرماندیاں نے فجعل حسن بن علی فادخلہ، نبی کریم علیہ السلام اپنی توجہ اور تصور رو لے جاؤ گنبد خضرا ول کہ مدینہ پاک دے بڑے مبارک خطہ اور مبارک جگہ ہے اور کریم آقا علیہ السلام دی ظاہری جلوہ گری ہے. سیدہ عائشہ صدیقہ اس منظر کو اپنی مبارک اکھاں نال ویکھ رہی نے اور اپنی اولاد جی روحانی سانو عطا فرما رہی نے. کیڈا بڑا احسان عظیم ہے. آج دا بندہ جیڑا جناب سیدہ عائشہ صدیقہ تے تنقید کرتا ہے انہوں شرم آنی چاہیے کیونکہ 5 تن پاک دی شان اگر تینوں لبڑی پئی نا حدیثاں چو تے راضیہ سیدہ عائشہ صدیقہ مل جائے گی.
اور راویات دی شان چ گستاخی کرو تے پنج دن پاک دی شان بیان کرو، یہ کہڑا دین ہویا ہے؟ کوئی دین نہیں۔ دین اے وے کہ نبی علیہ السلام دے نال جتنی وابستگان ہستیاں، صحابہ، اہل بیت اطہار، ازواج مطہرات، اگر سب تے تیرا ایمان کامل نہیں، سب دا تیرے دل چ احترام نہیں، تو پھر سمجھ جا تیرے دل چ ایمان دا جنازہ نکل چکا ہے۔ اور حدیث میں عرض کر رہا تھا فجعل حسن بن علی فادخلہ، فرماندیاں نے امام حسن تشریف لائے، آقا علیہ السلام نے اسے چادر سے داخل فرما لیا، ثم جعل حسین داخل معه، جب امام حسین آئے انہوں نے داخل فرمایا، ثم جاءت فاطمہ فادخلها، سیدہ پاک تشریف لے آئیاں انہوں نے داخل فرمایا، ثم جاء علی فادخلہ، جناب علی پاک بھی آ گئے انہوں نے بھی چادر سے داخل فرما لیا۔ اے شان ہے، کمال ہے، کریم آقا دی لجپالی ویکھو، میرے کریم آقا دا کرم تے احسان ویکھو، مبارک چادر اوڑی ہوئی ہے۔ آج دا کوئی پیر ہوئے نا تے لوگ ترستے نے تے تڑپتے نے کہ میں ایک نمبر دی گل کر رہا، میں کسی پنگی تے چرسی تے تارک و سلاد دی گل نہیں کر رہا۔ لوگ بے تاب نے کاش حضرت نہ مسافر کا شرف مل جائے، حضرت دی دست بوسی شرف حاصل ہو جائے، حضرت دی قدم بوسی نصیب ہو جائے، حضرت دے قرب دے وچ بیٹھنا نصیب ہو جائے۔ رومی صاحب تے کہندے نے پیر کامل صورت ذل الہ، یعنی دید پیر دید کبریا، اج دا پیر کامل ہوے تے مرید صادق او دے وچوں ویکھے جلوے اللہ دے، تے جنہاں نے کریم آقا علیہ السلام دی چادر دے وچ رہ کے حضور علیہ السلام دا بلا واسطہ ڈائریکٹ قرب حاصل کیتا ہے۔ ابو جہل جدے سینے چ ایمان دا نور بھی نہیں، او دے ہاتھ چ کنکر آ جان تے میرا نبی توجہ فرما دے تے ابو جہل دے ہاتھ چ کنکر کلمہ پڑھ سکدے نے، انہاں دے اندر گویائی تے کلام دی طاقت پیدا ہو سکدی ہے، تے جڑے ہون میرے نبی دے سینہ علم رشد نال جڑے ہوئے انہاں دی عظمت دا عالم کی ہوئے گا، انہاں جو شریعت، انہاں جو طریقت، انہاں جو حقیقت معرفت نور رب کریم نے کتنا اعلیٰ درجے دا پیدا فرمایا ہوئے گا۔ اور سامنے مکرم مصطفیٰ ثم قال، پھر آقا علیہ السلام یہ ہوئی آیت پاک پڑھی انما یرید اللہ لیذھب عنکم الرجس والایات پاک پڑھ کے انہاں نو اپنا قرب عطا کیتا اور قرب خاص عطا کیتا۔ جناب حسن رضی اللہ عنہ کہتے ہیں کہ ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیاں، آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت۔ اور آخر تے بڑی توجہ نال، کیونکہ اسی خوش نصیب ہاں کہ اللہ کریم نے سانو سب تو پہلے ایمان دا نور عطا فرمایا، ایمان دی سب تو وڈی برکت کہ اللہ کریم جہاں بندے دا خاتمہ بال ایمان ہوئے او دی قبر نو جنت دے باغاں چوں باغ بناندا ہے۔ اور اے دا دوسرا فائدہ کہ معاشر دے میدان دے اندر اللہ کریم رحمت فرمائے گا اور پھر بالآخر جنت عطا فرمائے گا۔ جدے سینے چ ایمان دا نور نہیں، نہ او دے واسطے جنت ہے، نہ او دے واسطے جنت دیاں نعمتاں نے، نہ او دے واسطے رب دا دیدار ہے تے نہ میرے نبی دا دیدار پر انوار ہے۔ یہ ساریاں برکتاں تواڈے واسطے رب کریم نے جنہاں دے سینے چ ایمان دا نور ہے۔ توجہ چاہواں قرآن مجید دے اندر ایک آیت مباہلہ، بڑی توجہ، نجران دے کچھ نصارا کرسچنز عیسائی ایک وفد لے کے نبی علیہ السلام دی بارگاہ حاضر ہوئے مدینہ طیبہ، انہاں دا عقیدہ خراب ہو گیا۔ یہ بھی اللہ دا نظام ہے کہ انبیاء علیہ السلام آئے، ہر نبی نے آ کے رب کریم دی توحید دا اعلان فرمایا کہ بت دی پوجا نہ کرو، چاند دی نہ کرو، سورج دی نہ کرو، جانور دی نہ کرو، غیر اللہ دی پوجا نہ کرو، ہاں ہاں عبادت کرو فقط اللہ وحدہ لا شریک دی۔ سارے انبیاء علیہ السلام ایسے معرفت الہی واسطے تشریف لے آئے۔ جدوں بھی کوئی نبی جاندا انسان، پھر میں بندے دی گل کر رہے ہیں پاکاں دی نہیں، وہ تو بندہ نہیں جو خطا نہ کرے، وہ خدا ہی نہیں جو عطا نہ کرے۔ جدوں کسی نبی پاک علیہ السلام دا وصال ہوندا، کچھ عرصہ لوگ اس توحید تے قائم رہندے، اس تو بعد لوگ شرک تے مبتلا ہو جاندے۔ کئی صورتاں یعنی تفاسیر دے اندر موجود نے، لیکن قربان جاواں نبی مکرم علیہ السلام دی اس پاک زبان تو تے انہاں الفاظ تو یاد رکھو۔ بخاری شریف حدیث پاک موجود ہے، میرے کریم نبی نے فرمایا لا تشرک بعدی، میں اس بات کی ضمانت دینا وا کہ میری امت شرک نہیں کرے گی، کیونکہ شرک ادو کرے گی جب رب نے کسی نبی نو بھیجنا ہوئے، کسی رسول نو بھیجنا ہوئے، تے رب نے تے ختم نبوت دا تاج تے ختم رسالت دا صحرا میرے نبی دی پیشانی پاک تے سر مبارک سجا کے بھیجیا ہے۔ ہن قیامت تک نہ کوئی نبی آ سکتا، نہ کوئی رسول آ سکتا ہے جڑا بدبخت اس امت دے شرک دے فتوی لانے نو حیا کرنی چاہیے، انہوں بخاری پڑھنی چاہیے۔ وہ کس نے کیا سی کہ بن عشق نبی جو بھی پڑھاتے ہیں بخاری آتا ہے بخار، ان کو بخاری نہیں آتی۔ بخاری آئے گی داتا حجویری دے کسی غلام کول بیٹھ کے، بخاری آئے گی خواجہ جمیری دے کسی غلام کول بیٹھ کے، پھر سمجھ آئے گی کہ شان انبیاء کیے، شان صحابہ کیے، شان اہل بیت اطہار کیے۔
بلکہ مینوں اقبال دا شعر یاد آ گیا ہے. میں تے بڑے بڑے لوگوں دی گل کر رہا ہوں. جہاں صحیح قرآن دا قاری ہے, ہر بندہ نہیں, جنہیں واقعی قرآن پاک حفظ کیتا ہے, 2 سالہ کسی ماہر قاری کو تجوید پڑھ کے وہ دے سارے مخارج, وہ دے سارے قوانین یاد کیتے نے. اقبال نے کمال دی گل کی تھی. اقبال کہتا ہے یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن, ہائے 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 ہائے, راز ہوندا ہی وہ جدا پتہ کس نوں نہ ہوے, جے کھل گیا تو راز کا در رہا. یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن, راز کی قاری نظر آتا ہے حقیقت میں قرآن. اقبال کہندا جڑا قاری قرآن ہے وہ دی یہ شان ہے, تے تانوں حال تک صحابہ دی شان دی سمجھ نہیں آ رہی, تانوں حال تک آلے بیٹھے تو ہاں سمجھ نہیں آ رہی. تو میں عرض کر رہا سا نبی کریم علیہ السلام دی بارگاہ حاضر ہوئے, انہوں نے اپنا عقیدہ پیش کیتا. کریم آقا علیہ السلام نے انہوں دا عقیدہ رد کیتا, فرمایا نہیں نہیں, یاد رکھو عیسیٰ علیہ السلام اللہ قدوس دے بیٹے نہیں, بلکہ اللہ قدوس دے رسول نے, اللہ قدوس دے نبی نے, اور اللہ قدوس دے برگزیدہ تے بے مثال بندے نے. ایک چیز رچ بچ جائے نا, ایک بندہ بتان دی پوجا کرتا ہے, تسی منع کرو انہوں پیڑ ہوئے گی, کیونکہ نیچر بن چکی, نیچر کین ناٹ بی چینج, اور نیچر بن چکی ہے. ایک عادت, عادت ہور چیز ہے, عبادت ہور چیز ہے. اللہ نے یہ نہیں فرمایا کہ تانوں میں عادت واسطے پیدا کیتا ہے, فرمایا تانوں میں عبادت واسطے پیدا کیتا ہے. عبادت وہ جی اسی کرنے ہیں, وہ جی کرتے وہ عادت ہے. نبی کریم علیہ السلام نے عقیدہ بیان فرمایا, وہ اپنی ہڑ ترمی تے اڑے رہے, نہیں نہیں نہیں, فرمایا نہیں, عیسیٰ بن مریم نے علیہ السلام جدوں نجران دے نصارا نو سمجھ نہیں آئی تے رب کریم نے نبی کریم علیہ السلام دی شان دا اظہار کرن لئی, دین اسلام دی صداقت دا اظہار کرن لئی فوراً بھیجا جبریل علیہ السلام. دیکھو رب کیڈا مہربان ہے, دین اسلام تے محبوب علیہ السلام تے اس امت دے قرآن پاک اندر الفاظ موجود نے. فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین. اللہ کو اس نے فرمایا اگر یہ لوگ تواڈے نظریات صادقہ نو, تواڈے سچے دین نو تسلیم نہیں کرتے, محبوب علیہ السلام عیسیٰ علیہ السلام دے پارے حجت بازی کرتے تے تاڈے کول بھی علم آ گیا, اعلان کر دیو کی ندعو ابناءنا و ابناءکم, تسی اپنے بیٹے لے آؤ, تسی اپنے بیٹے لے کے آنے ہیں. دیکھو رب دی شان, اللہ کریم دا انداز دیکھو, قرآن ہے, حدیث ہوندی تو شاید آج تک کو خارجی کا انداز ضعیف ہے, نہیں نہیں, اللہ دا کلام ہے. توجہ, اللہ نے فرمایا انہوں نے کہہ دیو لیاؤ اپنے بیٹیاں نو, تسی لے کے آؤ اپنے بیٹیاں نو, وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ, انہوں کو لیاؤ اپنی خواتین نو, تسی لیاؤ اپنی بیبیاں نو, وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ, انہوں کو تسی آپ بھی آ جاؤ تے محبوب پاک تسی بھی آ جاؤ. اور پھر کرو کی ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ, جڑے ہونا جھوٹے انہاں تے رب دی لعنت بھیجو. جھوٹ نہیں بولنا چاہیے, رب نو بڑا ناپسند ہے یار, لوگ گل گل تے جھوٹ مارتے ہیں. ٹیلی فوناں نے سانو جھوٹ دی عادت ہی پا چھڑی ہے, اچھی گل نہیں. اللہ پاک نے جدو قرآن مجید نازل فرمایا, نبی کریم علیہ السلام نے اس آیت مباہلہ دے تحت جناب امام حسین پاک نے اپنی گوچ اٹھا لیا, اللہ اکبر کا. امام حسن بھی ہاتھ اپنی مبارک انگلی تھما دیتی, سیدہ پاک نو با پردہ نال لیا, کیونکہ اللہ کا حکم ہے کہ محبوب انہاں دی خواتین بھی آ جان, تواڈیاں بیبیاں بھی آ جان, انہاں دے بیٹے بھی آن تے تواڈے بیٹے بھی آن, او بھی آن تے تسی بھی آؤ. اور قرآن ہے فرمایا انفسنا وانفسکم, اے محبوب تسی بھی آ جاؤ, انہاں نے بھی بلا. اور جدو اللہ کریم نے یہ آیت نازل فرمائی تے اللہ پاک نے 5 تن پاک دا ذکر فرمایا کہ تسی بھی آؤ. آئے جو راز نہیں کھلیا, راز کھولیا میرے کریم نبی دی سیرت پاک نے, کردار پاک نے کھولیا. امام حسین نے اٹھایا ہے, امام حسن نے انگلی پکڑائی ہے, سیدہ پاک تے علی پاک نے پیچھے نال لیا تے فرمایا گل سنو, جدو مباہلہ شروع ہے, مباہلہ کی ہے 2 گروہاں دا آپس حق و باطل دے واسطے یہ کہنا مثال دے طور پہ کہ اگر میں حق دے ہاں تے تسی جھوٹے ہو تے اللہ کریم تانوں ہلاک کرے, اگر تسی سچے ہو تے میں جھوٹا ہوں تے اللہ مینوں ہلاک کرے. یہ مباہلہ ہے. نبی مکرم علیہ السلام نے فرمایا جناب علی پاک نو, جناب سیدہ پاک نو, حسنین کریمین نو فرمایا جدو انہاں نال میرا مباہلہ شروع ہوئے میں کرنی ہے دعا تے تسی آکھنا ہے آمین, اللہ اکبر کبیر. حالی معاملہ شروع ہویا نہیں, حالی مقام مخصوص سے جمع ہوئے. میں توجہ چاہوں گا, تفسیر خازن اٹھاؤ, تفسیر کبیر اٹھاؤ, تفسیر سراج الجنان اٹھاؤ, اردو ہر بندہ نیٹ تے کھول کے پڑھ سکتا کی. ہائے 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 ہائے, میں گل اس تو کر رہا ہوں کہ بیدار ہو, وہ جاگو. نصارہ نے, عیسائی نے
انہوں دا ایک راہب ہے، انہوں دا ایک وڈیرا عالم جنہوں کہندے وہ موجود ہے، کی کہندا ہے؟ کہندا یا معاشر النصارا، اے نصارا دی جماعت، انی لا ارا وجوہن، میں جڑے چہرے ویکھ رہا ہاں، ہائے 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 بڑی توجہ، کہہ کون رہا جس سینے چ ایمان دا نور کوئی نہیں ہے، پکا کافر۔ تے ویکھیا نبی کریم دے نورانی چہرے نو، ویکھیا علی پاک دی دمکتی صورت نو، ویکھنے حسنین کریمین دے نوری جلوے، تے کہہ اٹھیا اپنی ساری جماعت نو کی یا معاشر النصارا، اے نصارا دی جماعت، انی لا ارا وجوہن، بے شک میں جڑے چہرے ویکھ رہا ہوں، لو سأل اللہ، اگر انہوں نے رب دی بارگاہ جو سوال کر دیتا، ہائے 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 توجہ، کہنے لگا کون جڑا مسلمان نہیں تے کنہاں نو جڑے مسلمان نہیں انہاں نو کہہ رہا ہے اے میری جماعت دے لوکو، اگر اللہ کریم دی بارگاہ چ اے چمکدار چہرے نے سوال کرتا، سوال کی ہے وہ کہہ رہا ہے، سوال کی ہے اے یزیل جبل من مکانہ، انہاں رب نو آکھے نا مولا اے بڑا سارا پہاڑ جڑا ہے اینو ایتھے اٹھا کے تے اوتھے کر دے، لا ازالہ تے رب نے کر دینا جی۔ سمجھ آ رہی؟ مسلمان نہیں، ایمان دا نور نہیں، لیکن چہرے دی کشش نہیں ہے، امام الانبیاء علیہ السلام دی، امام الاولیاء علی پاک دے چہرے دی، حسنین کریمین دے چمکدار چہرے دی، سیدہ پاک دا تے وال بھی کدی فرشتے نے ویکھیا، وہ تے ہے ہی با پردہ نے۔ یہ جو چار نورانی صورتاں ویکھیاں تے کہہ اٹھیا این یزیل جبل من مکانہ لا ازالہ، توجہ کرو اللہ قدوس دی بارگاہ چ انہاں دا مقام تے مرتبہ بڑا اعلیٰ ہے، اگر انہاں رب نو آکھیا مولا پہاڑ چوکے تو اوتھے کر دے تے اللہ نے کر دینا جے، تے انہاں نال مباہلہ نہ کرنا، باز آ جاؤ، باز آ جاؤ، جزیہ دینا قبول کر لو، ٹیکس دے دیو انہاں نو، اپنی گل تو باز آ جاؤ، وہ اپنی گل تو باز آئے۔ میرے کریم نبی علیہ السلام نے فرمایا اہل ایمان اگر آجے باز نہ آندے اللہ قدوس نے شکلوں نو بگاڑ دینا سی، کیونکہ سامنے کے آئے نے انبیاء دے امام دے، اولیاء دے امام دے، کیونکہ امام الانبیاء بھی جنت دے سردار، علی پاک بھی جنتی، حسن حسین جنتی نوجوانہ دے سردار، سیدہ پاک جنتی خواتین دی سردار، تو جنہیں سارے جنت دے سردار جمع ہونے شان کی ہوئے گی؟ میں سامنے کے آ گئے نے فرمایا انہاں رب کریم نے بندر تے خنزیر بنا دینا سی، اور ایک سال دے اندر اندر پوری کائنات تے نصارہ رب نے وجود ختم کر دینا سی۔ میں نقطہ عرض کر رہا کہ اج سانو سمجھ نہ آئے کہ مقام مصطفیٰ کی یہ مسلمان اسی ہے گئے ہیں، شان علی سمجھ نہ آئے، انہوں سمجھ آ گئی جڑا مومن کوئی نہیں سی، تے مہربانی فرما کے اپنے عقیدے دی گتھیاں نو سلجھا لو، اپنے آپ کو صراط مستقیم تے لاؤ، اللہ قدوس میں تے تانوں توفیق عطا فرمائے کہ سانو صراط مستقیم تے چلنے توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔